السلام علیکم، کی حال اے جی؟ آہ زمیندار بھرا لگے کھڑے کھبن۔ ایدھروں ٹیوب ویل the پانی لجانا وا، اگے مینڈر آ، اتوں ٹپاؤنا وا، سڑک پہلے کراس کراؤنی آ تے فیر پرے لجانا ایہناں نے۔ تے تہانوں دکھاؤندے آں ایہناں دے کم کہ کداں جیہے کم کردے آ، کیونکہ پانی دا وسائل ایتھے نیڑے نہیں ہیگا تے اس واسطے ایتھوں زیادہ محنت کرن ڈئے آ۔ آہ نالاں شالاں لیاندیاں پئیاں، رکشے والا بھائی وی نال لگا کھڑا۔ ایتھوں سڑک نپ کے تے گانہہ مینڈر ٹپاؤنا تے فیر گانہہ پانی پرلے پاسے۔ چھڈ دے بابیا، چھڈ دے ایہنوں، ایہنوں توں کاہتوں پھڑیا؟ نال گھما اوئے یار۔ آہ دیکھ لو جی، آہ لگے کھڑے آ نالاں نپن واسطے، کوشش ایہناں دی جاری آ۔ ایہہ سین ایہہ آ کہ ایدھر لگا وا ٹیوب ویل، آہ دیکھ لو۔ ایہہ ٹیوب ویل لگا ہویا جی۔ ایدھروں پانی ایہناں نے لجانا وا ایہنوں، آہ ایہدی سڑک۔ ایتھوں پہلے ایہناں نے سڑک کراس کرن واسطے تے نالاں نپن لگے آ، تے اس توں بعد فیر اگے اک نواں پنگا فیر شروع نواں۔ اگے پنگا آ جاندا جی آہ، ایتھوں مینڈر دا پانی ایتھے تن موگے آ، مطلب جیہڑی نہر جیہی چھوٹی جیہی اے، ایتھے گانہہ اگے جا کے ایہنوں کراس کراؤن واسطے ایتھے لوہے دا پیپ نپنا وا، توں اگے فیر سڑک آ جاندی آ۔ اوہ سڑک دے وچ فیر اوتھے اک نال نپنی آ، اوہ چھوٹی سڑک آ۔ ایہہ ویکھ لو جی زمیندارا، کنا اوکھا کم آ تے کنے وچارے روپئیے لا رہے آ تے محنت کردے پئے آ۔ اودھروں سڑک واسطے نالاں نپن ڈئے آ، ایدھروں لوہے دا پیپ پاؤنا وا، گانہہ وی اک نال پاؤنی، اوہ اگلی سائیڈ تے جدھر میرا ہتھ جا رہیا۔ اوتھے ایہناں نے پا کے تے فیر پانی اوہنوں گانہہ جانا وا، کیونکہ اس رقبے دے وچ اودھر پانی دا وسائل نہیں ہے کدھرے وی۔ تے ہن ایہہ وچارے اس ٹائم 12-1 the time آ تے وچارے کھپن ڈئے آ۔ آہ ویکھ لو جی، لگے کھڑے ہن محنت کرن۔ ایہہ رحمان بھائی لگے کھڑے کہی لے کے، ایہنوں ڈونگھا کرن گے تاکہ نالاں نپن اتے مٹی واہوا پے جائے گی، تاکہ نالاں ٹٹن نہ، ایتھوں ٹریفک وی زیادہ لنگھدی اے، ٹرالے ٹرولے وغیرہ۔ دوستو، ایہہ کم ایڈا سوکھا کوئی نہیں زمیندارا۔ ایہہ کہہ دیندے آ کہ کم بڑا ای سوکھا وا، بڑا نوابی کم آ زمیندارا۔ بڑی محنت والا کم آ۔ کدی رات نوں 12 وجے پانی دی واری تے کدی دوپہرے 12 وجے، سردیاں نوں تے گرمیاں نوں۔ ٹھیک آ، ایہہ بہت اوکھا کم آ۔ کیوں مانی بھائی، ایویں ای آ؟ تے شہراں والے جے بارش آ جاوے کسے ٹائم تے تاں وی زمیندار دے سر تے بن جاندی جد بہت ٹینشن، تے جے نہ آوے تے تاں وی ٹینشن۔ تے شہراں والے اودوں پکوڑے سموسے انجوائے کردے کہ جی ہیپی رینی ڈے تے فلانا۔ تے اس کرکے نا کوئی زمیندار دا بھائی احساس کریا کرو، ایہہ وی بندے ای آ۔ تے ساڈی ویڈیو پسند آوے تے ساڈے چینل نوں سبسکرائب کریو تے ویڈیو نوں لائک کریو، دعاواں چ یاد رکھیو تے نال ای چاہندے آں اجازت۔ اللہ حافظ۔